ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج توں 35 سال پہلے تسی استاد نصرت فتح علی خان، بین الاقوامی شہرت یافتہ قوال دی زبانی میرا کلام 35 سال توں سندے آ رہے ہو۔ علی ہجویری تینوں لکھاں نے سلام، علی ہجویری تینوں لکھاں نے سلام۔ تمام عاشقاں نوں میرے ولوں داتا گنج بخش علی ہجویری علیہ الرحمت دا عرس مبارک ہووے۔ اج میں پہلی ویڈیو میں پیش کر رہیا، داتا سرکار دی شان دے وچ اک رباعی پیش کر رہیا، سماعت فرماؤ۔ داتا دا دروازہ اچا، نیواں ہو کے لنگھ جا نیواں ہو کے۔ داتا دا دروازہ اچا، لنگھ جا نیواں ہو کے۔ داتا دے در حاضری دیویں من اپنے نوں دھو کے۔ داتا دے در حاضری دیویں من اپنے نوں دھو کے۔ بچہ جیویں چیز کوئی منگدا ماں اپنی توں رو کے، بچہ جیویں چیز کوئی منگدا ماں اپنی توں رو کے، منگ جمیل توں داتا کولوں ادب دے نال کھلو کے۔ بچہ جیویں چیز کوئی منگدا ماں اپنی توں رو کے، منگ جمیل توں داتا کولوں ادب دے نال کھلو کے۔ اللہ حافظ۔